بسم اللہ الرحمن الرحیم۔ میرا ناں غزالہ نظام دین اے تے میں ایف ایم 95 پنجاب رنگ دی آر جے آں۔ تے 13 تاریخ نوں ریڈیو دا عالمی دن منایا جا رہیا اے فروری دے وچ، اور بعض جگہ دے اُتے 30 تاریخ نوں وی، 3 تاریخ نوں وی منایا جاندا وے، لیکن اسی ایف ایم 95 پنجاب رنگ 13 تاریخ نوں اسی اس دیہاڑ نوں سیلیبریٹ کراں گے، کیونکہ ریڈیو اک ایسی آواز اے جیہڑی شروع توں لے کے ایجاد ای ریڈیو سب توں پہلے ہویا سی، اور ایہنے بڑی دیر تک اپنا سکہ جمائی رکھیا، بلکہ ہن مزید جیہڑا اے ایہنے جمایا ہویا اے۔ تے ایہہ لوک بڑے شوق نال سندے نیں، ذوق نال سندے نیں، کیونکہ ایہہ اوہ آواز اے کہ جیہڑی بغیر تصویر ویکھیوں وی ساڈے دلاں تک پہنچ جاندی اے۔ ایہہ ایسے ای طرح ریڈیو نے ساڈے نال سرایت کیتا ہویا، جیویں ساڈے نساں دے وچ خون چلدا اے نا، ایسے طرح ریڈیو دی آواز ساڈے ساہواں نال چلدی اے اور لوک اج وی ایہنوں سندے نیں۔ پہلے لوک گھراں دے وچ سندے ہوندے سن، اپنی گڈیاں دے وچ وی لا کے ریڈیو نوں سندے نیں۔ ریڈیو کل وی زندہ سی، اج وی زندہ اور ہمیشہ جیہڑا اے نا زندہ رہوے گا۔